رب العالمین نے انبیاء علیہم السلام نو بڑی کثرت دے نال اس دنیا دی طرف مبعوث فرمایا۔ ہر نبی نو اللہ نے جماعتی ساتھی اور دوست عطا فرمائے نے۔ ہر نبی نو اللہ نے صحابی عطا فرمائے نے، لیکن جس طرح دے صحابہ اور جس طرح دے ساتھی رب کائنات نے میرے مصطفیٰ علیہ السلام نو عطا فرمائے نے، انج دے مخلص ترین دوست اور ساتھی اللہ نے کسی اور نبی نو عطا نہیں فرمائے۔ پیغمبر علیہ السلام دے صحابہ دی وفات دیکھیے تو منفرد نظر آتی ہے۔ مصطفیٰ علیہ السلام دے غلامہ دا پیغمبر نال پیار ویکھیے تے منفرد نظر آتا ہے۔ حضور علیہ السلام دے صحابہ دی اللہ دے رستے دے اندر جذبہ جہاد دیکھیے تے منفرد نظر آتا ہے۔ یعنی ایسے با وفا، با کردار اور ایسے شفاف لوگ رب العالمین نے اپنے مصطفیٰ نو عطا فرمائے نے کہ جنہانو اللہ نے اے عظمت تے شان تے وقار تے مرتبہ عطا فرمایا کہ او چل دے زمین تے نے اور اونا دے پیراں دیاں جتیاں دے کھڑاک پھر رب دے جنتاں وچ جا رہے نے۔ او پیغمبر دے صحابہ آپ دے وفادار تے آپ دے پیارے جانثار نے، جنہ دے متعلق رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا اور آپ دے صحابہ دی عظمت دا انہ دے اوصاف دا تذکرہ فرمایا۔ آج دے اس عظیم و شان خطبہ جمعہ اندر میرا دل کرتا ہے میں جانثاران پیغمبر دا تذکرہ کراں، میرا دل کرتا ہے میں مصطفیٰ علیہ السلام دے صحابہ دا تذکرہ کراں، میرا دل کرتا ہے میں پیغمبر علیہ السلام دے ان پاک باغ اور جانثار اور عظیم لوگاں دی جماعت دا تذکرہ کراں کہ جنہاں دے متعلق خود رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو۔ اللہ ذوالجلال فرماندے نے اولئک علی ھدی من ربہم، اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ یہی لوگ نے جڑے اپنے رب دی طرف ہدایت نے، یہی لوگ نے جنہاں اللہ نے کامیابی تے کامرانی دے سرٹیفکیٹ عطا فرما دیتے نے۔ میں قربان جاواں کون میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ او عظیم لوگ تے عظیم پیغمبر دے جانثار نے کہ جنہاں دے متعلق
متعلق اللہ دے قرآن نے اعلان فرمایا. قرآن دا ایک اور مقام سماعت فرما لینا. اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں تے لاکھ وار میں اپنی جان قربان کر جاواں. اللہ ذوالجلال فرماندے نے والسابقون الاولون والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. پہلا پہل آن والے والسابقون الاولون من المہاجرین والانصار. اے میرے سونے محبوبہ پہلا پہل آن والے یعنی اسلام اندر سبقت لے جان والے مہاجر بھی تے انصار بھی اللہ ذوالجلال انہوں اپنی رضامندی دے سرٹیفکیٹ عطا کر رہے ہیں کہ اللہ انہوں تے راضی نے. یہ سارے اپنے اللہ تے راضی نے. میں قربان جاواں اے تے قرآن سنے دینا میرا دل کر دے میں تو انو آمنہ دے لال امام الانبیاء حبیب خدا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ جتھے تو اڈے پاک پیغمبر لیٹے نے انہوں نے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا اور ساڑھے سارے اولوں اپنے پاک پیغمبر علیہ السلام دے روضہ پاک تے کروڑوں درود و سلام دیا بارشاں نازل فرما دے. آئیے ذرا اللہ دے پاک پیغمبر دے الفاظ سنیے وہ قرآن سنے آجے. آؤ ہن پیغمبر کی زبان دے نکلے الفاظ نوٹ کر کے لیا جانا. اے مسلم شریف دی روایت ہے کہ میرے ہاتھ اندر مشکات ہے. اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے حضرت ابو سعید خدری اس روایت دے راوی نے فرمان دینے ان ابی سعید الخدری رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تسبوا اصحابی فلو ان احدکم انفق مثل احد صحاب ما بلغ مد احد ولا نصیفہ. کائنات امام پیغمبر علیہ السلام نے فرمایا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے فرماندے نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ فرماتے نے لا تسبوا اصحابی. اور لوگوں لا تسبوا اصحابی میرے صحابہ نو گالیاں نہ کڈیا دے. لا تسبوا اصحابی میرے صحابہ نو مندہ نہ بولیا دے. اور پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ دا مقام تے مرتبہ ہے. فرمایا تو اڈے ویچو اگر کوئی بندہ اللہ دے راہ دے اندر سونا خرچ کر دے تے انہا زیادہ کر دے جی میں احد پہاڑ حاجیاں نو پتا مدینہ طیبہ دے اردہ گرد احد پہاڑ پھیلے آئے. اللہ اللہ اور تقریباً کوئی 12-14 میل احد
لمبائی دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اگر تواڈے وچوں کوئی بندہ احد پہاڑ دے برابر سونا بھی اللہ دے راہ چ خرچ کردا تے میرا ایک صحابی جیڑا نا او ایک مٹھ جو دی ایک مٹھ جو اللہ دے راہ وچ خرچ کر دیندا تواڈا احد پہاڑ دے برابر سونا خرچ کیتا ہویا میرے صحابی دے ایک مٹھ جو دا مقابلہ بھی نہیں کر سکے گا اینا عجر اینا مقام و مرتبہ صحابی رسول دا اللہ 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 ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دا ایک دوسرا فرمان سماعت فرمانا اے جامعہ ترمذی دی روایت میں قربان جاواں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا فرمانتے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا رأیتم الذین یسبون اصحابی اذا رأیتم الذین یسبون اصحابی فقولوا لعنت اللہ علی شرکم میرے آقا فرماتے ہیں اگر تسی ویکھو تو سامنے کوئی بندہ میرے صحابہ نو گالیاں کڑدا ہے کوئی بندہ میرے صحابہ نو برا آندا ہے فرمایا فقولوا لعنت اللہ علی شرکم تانوں چاہیدا فوراً آکھو ایسے شریر تے اللہ دی لعنت اللہ دی ایسے شریر تے اللہ دی لعنت جڑا میرے صدیق دے بارے بکواس کرے او دے تے اللہ دی لعنت جڑا پیارے عمر دے بارے عثمان و حیدر دے بارے پیغمبر دے 1.5 لاکھ صحابہ وچوں حضرت جناب امیر معاویہ دے بارے بکواس کردا کوئی جناب ابو سفیان دے بارے بکواس کردا کوئی سیدہ ہندہ دے بارے بکواس کردا تے ایسے بندے دے بارے فوراً تانوں کہنا چاہیے فَقُولُوا لَعْنَةُ اللَّهِ عَلَى شَرِّكُمْ ایسے شریر تے اللہ دی لعنت صحابانو گال کڈن والے تے اللہ دی لعنت اللہ اللہ آئیے ذرا اللہ دے پاک پیغمبر دا ایک اور فرمان ذرا نوٹ فرمانا میں قربان جاواں اے وی جامعہ ترمذی دی روایت ان عبداللہ بن مغفل رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اللہ فی اصحابی اللہ اللہ فی اصحابی لا تتخذوهم غرضا من بعدی فمن احبهم فبحبی احبهم ومن ابغضهم فببغضی ابغضهم ومن عصاهم فقد عصانی ومن عصانی فقد عصى اللہ حضرت عبداللہ بن مغفل رضی اللہ تعالی عنہ اس روایت راوی نے فرماتے نے کائنات امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک نبی علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے اللہ اللہ میرے صحابہ میرے آقا فرماندے نے میرے صحابہ تھے بارے کوئی ایسی گل نہ کرے آدھے لوگوں میرے صحابہ تے تنز نہ کرے آدھے میرے صحابہ تے متعلق کوئی ایسی گندی زبان استعمال نہ کرے آدھے آپ
آپ فرماتے نے ایک گال سن لو میرے آقا فرماتے نے فمن احبہم فبحبی احبہم جیڑا بندہ میرے صحابہ نال محبت کرے گا انج سمجھو میں محمد نال محبت کرے گا تے جیڑا میرے نال محبت کرے گا انج سمجھو کائنات رب نال محبت کرے گا تے جیڑا میرے صحابہ نو دکھ دے گا انج سمجھو مینوں دکھ دے گا تے جیڑا مینوں دکھ دے گا انج سمجھو ڈائریکٹ عرش والے رب دی ذات ہاتھ بارے آئے اللہ دی عزت عظمت ہاتھ پان دی کوشش کر رہا ہے تے جیڑا میرے رب دے مقابلے وچ آئے گا او کدے رب دے عذاباں تو بچ نہیں سکے گا اللہ اللہ میں قربان جاواں کون میرے سلام دے پروانے میں جنہاں دے بارے اللہ دے قرآن نے اعلان فرمایا اللہ فرماندے نے اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ او میرے پیغمبر علیہ السلام دے جانشار نے آویخ لو نا کوئی کتوں چل کے آ رہا ہے ادھروں روم چو چل کے سہیب آ رہا ہے کتے فارس چو چل کے سلمان آگے آئے کتے حبس چو چل کے بلال آگے آئے کتے قبیلہ دوست چو چل کے جناب حضرت طفیل آگن رضی اللہ تعالی عنہما کون پیغمبر دے وفادار نے اے آرن میرے پیغمبر دے غلام بنتے جا رہے ہیں اللہ اللہ اور جیڑے آ بیٹھے نولا بیٹھے پھر آکھو جیڑے آ بیٹھے نولا بیٹھے تے سارے جاگنو بھل بلا بیٹھے چھری پھر محبتاں ساریاں دے چھری پھر محبتاں ساریاں دے او کملی والے تو فدا بیٹھے حبش والے چھاڑ کے حبش والے روم فارس چھاڑ کے حبش والے روم فارس کلی سونے تے بوے تے آ بیٹھے چھاڑ کے حبش غلطت روم فارس کلی سونے دے بوے تے پا بیٹھے ربانی اونا اور کی لانائے رب کولو جڑے لب حبیب خدا بیٹھے کون پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ میں توڑے پاک پیغمبر دی عظمت تو قربان جاما تے لاکھ وار میں صدقے جاما اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ جنہاں دے متعلق اللہ دا قرآن اعلان فرما رہا ہے آئیے قرآن دا ایک اور مقام سماعت فرمانا اللہ فرماتے نے التائبون العابدون التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون
حافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ او میرے پیغمبر علیہ السلام دے صحابہ آ رہے ہیں تے مصطفیٰ دے جانثار بنتے جا رہے ہیں، اور کل تک ایہوئی وہ لوگ سن کہ جنہاں نو لوگ عرب دے جاہلان دے لوگ انہاں نو عرب دے بددعا کھیا کر دے، آج مصطفیٰ دے نال جڑ گئے نے تے اللہ انہاں دی عظمت اندر قرآن نازل فرما رہے ہیں۔ اللہ اللہ آ رہے ہیں مصطفیٰ دے ہمراہ جڑ رہے ہیں۔ آمینہ دے لال علیہ السلام کو آپ دا ایک جانثار بننا رہا، کون ہے؟ دوش قبیلے دا سردار ہے، چودھری بندہ ہے، سردار بندہ ہے، تو فیل دا نام ہے، اپنے دوست قبیلے چو نکلدا ہے تے چلدا چلدا مکہ معظمہ دی طرف آ رہا ہے، مکہ پاک دی طرف آ رہا تے آکے نا مکے والے شہر و باری مکے والے سردار دینا ملاقات کر دینا، کہنے لگے اور تو فیل مکے آ رہے ہیں، بیت اللہ دا طواف کرنا چاہنا ہے، کہ گال سن لا تو فیل گالے مکے دے اندر ایک محمد نامی شخص صلی اللہ علیہ وسلم، او دے لاگے نہ جانا، او دی گل نہ مننا، او دے قریب نہ جانا، ایک کوشش کری کہ تیرے کنی او دی آوازی نہ پیدائے کیتے تے تو فیل جیڑا نا چودھری بندہ سردار ہے، مکے داخل ہویا نا تے سدھا بیت اللہ دی طرف آ رہا ہے تے مرضیاں میرے مولا دیا، تو فیل نے آکے ویکھیا تے میرے آقا علیہ السلام آپ کعبۃ اللہ دے اندر تشریف فرمانے تے میرے آقا کھڑے نے تے رب دا قرآن پڑھی جا رہے ہیں، حضور قرآن دی تلاوت فرما رہے ہیں، تو فیل جیڑا نا انہیں اپنے کنہ چے روئی دے بڑے لے لے، کہنے لگا میری میں ایدی گال سنا گا ہی نہیں، یعنی محمد دی آواز میرے کنہ چی نہ پہ، انہیں اپنے کنہ چ روئی دے بڑے دے رہنے، میرے آقا بیت اللہ کھڑے نے تے قرآن بڑی جا رہے نے تے بالآخر نا سردار بندہ سی، چودھری بندہ سی، دل کے خیال آیا وہ تو فیل چنگا بھلا عقل مند بندہ ہے تے میں پاگلان دی طرح اپنے کنہ چو روئی دے بڑے رکھے ہی اور روئی دے بڑے کٹ دے، گال چنگی ہوئی تے منن چ حرج کوئی نہیں تے چنگی نہ لگی تے نہ مننا گا، انہیں کیڑا تکے نہ منوا لینا، کنہ چو روئی دے بڑے کٹ دیتے تے میرے نبی دے قرآن دی آواز کنہ چ پہ گئی ہے۔ نبی علیہ السلام آپ قرآن پڑھی جا رہے ہیں تے حضرت طفیل آدھے مسلمان نہیں ہوئے، قرآن سنی جا رہے ہیں، مرضیاں میرے مولا دیا، میرے آقا تلاوت و فارغ ہوئے، حضور علیہ السلام نا تلاوت و فارغ ہو کے اپنے کارنوں ٹور پہنے تے طفیل نبی دے پیچھے پیچھے ٹور پہ آئے، حضور اندر داخل ہو گئے، طفیل پیچھے آکے نا دروازہ کھٹکھٹایا، حضور نے دروازہ کھولیا، آپ فرماتے نے چوری صاحب خیریت ہے؟ کہنے لگا جی میں تواڈے نال گل بات کرنا چاہنا، بہ کے گل کرو میرے نال، حضور نے بٹھایا، انتظام فرمایا، ہاں جی چوری صاحب، کہنے لگا سرکار
جو کچھ بیت اللہ وچ پڑھن دے سو مینوں پھر پڑھ کے سنا دیو جو اتھے پڑھن دے سو دے نا مینوں اتھے بھی پڑھ کے سناؤ میرے آقا پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد ایسی ضرب لائیے نبی نے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد میرے آقا قرآن پڑھ دینے قل اعوذ برب الفلق من شر ما خلق قل اعوذ برب الناس مالک الناس نبی قرآن پڑھی جا رہے ہیں تو فعل قرآن سنی جا رہا ہے حضور تلاوت تو فارغ ہوئے آپ فرماندے نے چوئی شام سناؤ کی خیال ہے کہنے لگا اشہد اللہ الہ کلمہ پڑھیا تے نبی دا غلام بن گیا ہے کلمہ پڑھیا تے پیغمبر دے صحابہ دی صاف اندر شامل ہو گیا تے عرض کر دینے سونے ہو میری خواہش ہے میں واپس جاؤں تے قبیلہ دوس دیڑے اپنے قبیلے والے آنو جا کے دین سناما قرآن سناما واز کرا ہو سکتا ہے اونا دی قسمت بھی رب جگا دے حضور فرماندے نے جا ساڑھے والو اجازت ہے جا ٹور دیا کہنے لگا حضور منو کوئی نشانی عطا فرماؤ تاکہ انہوں نے پتہ لگ دے کہ میں مصطفیٰ دا غلام بن گیا میرے آقا علیہ السلام نے آسمانہ دی طرف نگاہاں چکیاں آپ نے نا جناب طفیل دعا فرمائی جدو اپنے دوس قبیلے دے قریب پہنچے نا اے دو اکھاں دے درمیان اے جڑی جگہ نا نشانی والی نبی دی دعا دی برکت نال اے جگہ چمکن لگ بہندی ہے جی میں روشنی نکل لگ پہ حضرت طفیل پریشان جو ہو گیا واپس آئے حضور دعا کرو کہ اے دے تو ہاٹ کے کوئی اور نشانی اللہ میں نو عطا فرما دے اے جڑا حصہ چمک رہا ہے نا یہ میری قوم والے سمجھن گے انہیں چونکہ مذہب بدلے ہیں لہذا انہیں نشان مل گیا میرے پیغمبر نے دعا فرمائی جیڑی ہاتھ ویچ چھڑی پکڑی ہے او دے اوپر لاہی سا چمکن لگ پیا ہے اپنی برادری کو دوس قبیلے والے کول پہنچ گئے کہاں لگے ہو قبیلے والے ہو میں اللہ دے پاک پیغمبر دا غلام بن گیا صلی اللہ علیہ وسلم قبیلے داخل ہوئے اگو سامنے ہو باپ آیا میرے بیٹے اینی دیر بعد آیا کہنے لگے ابا جی خبردار پیچھے ہٹ جاؤ میرے لاگے نہ آیا دے پترا کی ہویا ابا جی تو انو پتہ نہیں میں آمنہ دلال دا غلام بن گیا ہوا میرا تو اڈا کوئی تعلق نہیں رہ گیا تے باپ نے کہنے لگا بیٹے پریشانی والی کیڑی گل ہے جے تو نبی دا غلام بن گیا تے پھر اشہد اللہ الہ میں بھی مصطفیٰ دا غلام اگے کہنا کار داخل ہوئے سامنے ہو بیگم آگئے کہنے لگے خبردار پشاٹ جا میرے لاگے نہ آئے بیگم کہنے لگی سرکار خیر ہے کی ہو گیا چنگے بھلے کیسا دے خریت ہے
کہنے لگے تینوں پتہ نہیں میں آمنہ دے لال دا صحابی بن گیا تے بیگم کہنے لگی پھر مینوں بھی پڑھا دے لا الہ بیگم نے بھی کلمہ پڑھ لیا باپ نے بھی کلمہ پڑھ لیا برادری والے قوم والے قبیلے والے انہوں دعوت دی تھی کوئی گل نہیں منن دیا حضرت طفیل پھر واپس آئے نبی علیہ السلام کو سونیا میں اپنے قبیلے والے انہوں بڑا سمجھا رہا گل نہیں منن دیا اسلام قبول نہیں کرن دیا سونیا میرے قبیلے والے واسطے کوئی دعا ہی فرما دیو سبحان اللہ نبی علیہ السلام نے آسمان دی طرف نگاہ چکیاں آپ فرماتے نے اللہم اہد دوسن عرشہ والے ربا دوس قبیلے والے انہوں ہدایت عطا فرما دے میرے آقا فرماتے نے اے میرے طفیل پیارے جی آقا فرمایا جا ہون واپس جا تے اپنے قبیلے والے انہوں سمجھا جا کے اور نبی دی دعا دی برکت نال حضرت طفیل نے آکے پھر دوس قبیلے انہوں دعوت اسلام دیتی تے نبی دی دعا دی برکت نال 80 بندے مسلمان ہو گئے 80 بندے نے اسلام قبول فرما لے ہے میرے بھائیوں اور دوس قبیلے جو حضرت طفیل دے اسلام قبول کرن دے بعد حضرت طفیل دوسی دی دعوت دے سب تو پہلا جنہ کلمہ پڑھیا انہاں دا نام جناب ابو ہریرہ رضی اللہ تعالی حضرت ابو ہریرہ اور جناب طفیل ایک کو قبیلے دے سائیں اور حضرت طفیل دوسی دی دعوت نہ جناب ابو ہریرہ مسلمان ہوئے نا رضی اللہ تعالی عنہما کون پیغمبر دے جانثار تے صحابہ نے جنہ دے بارے قرآن نے اعلان فرمایا ہے اللہ ذوالجلال فرماندے نے اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اے پیغمبر دے صحابہ اور آپ دے وفادار اور آپ دے جانثار نے اللہ کو دعا ہے اللہ منو تے توانو پیغمبر دے جانثاراں دے ایمان جیسا ایمان نصیب فرما دے وے قرآن و سنت سمجھ کے صحیح معنی اچ عمل دی توفیق عطا فرما دے صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين